بھی بڑے خوبصورت تے حسین و جمیل سن جدوں انہاں دی شادی ہو گئی تے مکے دیاں عورتاں کہن مکے دیاں عورتاں شیر بنن اگر کسی نے مکے دے اندر سب تو خوبصورت حسین جوڑا ویکھنا ہے عثمان تے رقیہ نو ویکھ لو مکے دیاں عورتاں نے شیر پڑے خوبصورت جوڑا ویکھ کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے دماد بن گئے سننا دیانر پھر حضرت عثمان نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اجازت دے نال جدوں مکے والیاں نے ظلم کیتے تے نبی پاک دے غلاماں نو ستایا آپ نے نبی پاک دی اجازت دے نال حبشے ول ہجرت کیتی اپنی بیوی رقیہ دے نال حضرت عثمان تے حضرت عثمان دی بیوی رقیہ تے مختصر جیا قافلہ تقریباً 12 مرد نے تے 2 عورتاں نے اے حبشے والی ہجرت کردے جا رہے نے جدوں نبی پاک نے توڑیا مکے اور رخصت کیتا الوداع کیتا نبی پاک نے فرمایا اے میرے باپ ابراہیم تو بعد رب دی زمین تے دوسرا جوڑا ہے جو اللہ دی راہ دے اندر ہجرت کر رہا ہے حضرت ابراہیم تے انہاں دی بیوی حضرت سارہ انہاں ہجرت کیتی سی نا اپنا علاقہ چھوڑیا سی فرمایا میرے باپ ابراہیم تو بعد دوسرا جوڑا ہے جو میاں بیوی کٹھے ہجرت کر رہے ہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ایک ہجرت کی تھی حبشے والا تے دوسری ہجرت مدینے والا دوسری ہجرت ذل ہجرتین حضرت عثمان دا لقب ذل ہجرتین 2 ہجرتوں والا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 2 ہجرتاں کی دیا ایک ہجرت حبشہ تے دوسری ہجرت مدینہ سننا پیانر میں جڑی گل عرض کرنا چاہ رہا جدوں مدینے پہنچے تے مدینے جا کے مکے والیاں نے صحابہ کرام نو تے نبی پاک نو سکون نال بہن نہ دیتا تے چڑھائی کی تھی فوجاں لے کے پہنچ گئے مار کا بدر ہویا نبی پاک نے اعلان کیتا صحابہ کرام نے تیاری کی تھی کفار دا مقابلہ کرنے واسطے حضرت عثمان بھی کافراں دے نال جہاد کرنے واسطے تیار نے